بسم اللہ الرحمن الرحیم۔ ہاں جی مارکا، کی حال اے؟ کیویں پئی نبھدی اے؟ طبیعت ٹھیک اے؟ میں ایتھے اج آیا ودا ہاں لوک ورثہ اسلام آباد دے وچ، کہ ایہدے وچ سارے پاکستان دے کلچر جیہڑے ہن، ہر علاقے دے، ہر وسیب دے، اوہدی ایتھے نمائشاں وی لگدیاں رہ ویندیاں۔ تے جیویں پچھوں ویہدے پئے ہو، ایہہ ساڈا وی جیہڑا جھنگ the culture ہے ڈاڈھا، اوہدے واسطے وی ویکھیا میں وی ایہہ بڑیاں انہاں بنائیاں ہوئیاں نیں جیہڑیاں نا جی، یادگاراں بنائیاں ہوئیاں نیں، یا جیویں وی ہن تسی آکھ لیو۔ ایہہ کلیاں کلیاں میرے دماغ چ اک گل آئی ہے بھئی، ایہہ جیہڑا ہیر رانجھا والا ساڈے گل انہاں اک رولا گھتیا ہویا ہے، ایہہ جیہڑی داستان بنی ہوئی ہے، جیہنوں لوک داستان آکھدے نا، لوک ورثہ توں میرے دماغ چ گل آئی بھئی ایہہ جیہڑی لوک داستان ہیر رانجھا والی ہے، ایہہ وچوں کوئی گل ایہدے چ ہے وی سہی سچی مچی دی، یا انجے ساڈے گل جیہڑا نا اک گلاماں گھتی ودن۔ تے میں جس ویلے تاریخ نوں پڑھیا تے میں پہلے وی اس گل نوں کافی دیر ہو گئی ہے مینوں، میں ایہدے نروار واسطے اپنی پوری کوشش کریندا رہیا تے گلاں لبھدیاں لبھدیاں مینوں گل ایہہ لدھی ہے بھئی اس گل دے وچ کائی ذری رتی دی وی سچائی کائی نہیں۔ بھئی ایہہ کوئی اجیہی کوئی ہیر آہی تے مڑ رانجھا آہی تے مڑ اوہ ادوں انج آیا تے مڑ جھنگوں انج، ایہہ ساری جیہڑی گل بات ہے نا جی، ایہہ ساری بس انجے اک لوک داستان دی حد تک ہے۔ جو اک دمودر داس ناں دا ہندو شاعر آہی، جیہڑا اکبر بادشاہ دے دور وچ 16ویں صدی دے اخیر وچ شاعر گزریا ہے۔ اس اپنے ولوں نا جی، اوہ آہدا ہے بھئی میں دعویدار اس گل دا بھئی میں جھنگ دا ہاں، تے جھنگ دے وسیب دے وچ ایہہ جیہڑیاں نا ساریاں گلاں باتاں ویکھ کے تے اس ہیر دا ایہہ جیہڑا نا جی اک منظوم کلام لکھیا۔ اس منظوم کلام دے اُتے ایہہ ہیر اک داستان اس شاعری انداز دے لکھی۔ اوہ داستان اوہدی کوئی ایڈی توڑ نہ چڑھی، کوئی اس چس نہیں کیتی۔ اس توں بعد ہور سہ جئے بندیاں اوہدی داستان نوں ویکھ کے نا جی، شاعری دے وچ، اوہ جھنگ دی زبان دے وچ تاں خیر نہیں، بہرحال پنجابی دے وچ اوہ احمد گجر ہے، اس لکھی، اسے طریقے دے نال ہاشم شاہ وی لکھی، مڑ شاہ مقبل وی لکھی، تے کریندیاں کریندیاں جیہڑا نا جی، اوہ وارث شاہ وی ہیر لکھ کھلاری۔ جیہڑی وارث شاہ دی ہیر ہے نا جی، جس ویلے اس اوہ ہیر لکھی، اوہ اتنی زبردست کہانی آہی اپنے دور دی، بھئی اوہ کہانی گھٹ تے سچ ڈھیر لوکاں نوں لگن لگ پیا، کیونکہ اوہدے وچ اصل اوہدی مقبولیت دی وجہ جیہڑی بنی، اوہ بنیا ایہہ بھئی اوہدے وچ پنجاب دا وسیب آہی، پنجاب the culture آہی، پنجاب دی رہتل آہی۔ اس پنجاب دے ون ون دے وچ ونج کے نا جی، ذہنی طور تے اس اپنی بولی نوں، زبان نوں، ہر جیہڑا ہے نا انگ رہتل دا، اوہنوں اوہ سوہنا تے چونواں کر کے اوہ اپنی شاعری چ پرویا تے اوہ ایڈی سوہنی تے ایڈی بھرویں شاعری اس کیتی بھئی بندے جیہڑے نا اس دے وچ کھب کے رہ گئے۔ تے اس کھبن دے وچ وچ اوہ ساڈا وی بیڑا نال ٹھیل گئے بھئی اوہ جناب سانوں جناب اوہ کھیڑے نال وی انہاں رلا دتا تے ادوں رانجھا وی سرگودھیاں ٹر کے تخت ادارے توں پہنچ گیا جھنگ۔ تے جھنگ والے سیالاں دی جتنی کو اللہ معافی دیوے، اوہ مٹی پلیت کر سکدے ہن انہاں اس کہانی دے وچ کیتی۔ ہن میں اینوں، کیونکہ ایہہ جیہڑی رومانوی تے ایہہ داستاناں ہن، لوک انہاں نوں عیب تاں نہیں سمجھدے، لیکن اسی دیہاتی بندے ہیں، دیہاتی وسیب دے بندے ہیں، سانوں پتہ ہے بھئی کہیں دی دھی بھین دا ایہو جیہا جیہڑا ہے نا جی، پیار محبت دی گل کیتی ونجے، اوہ سانوں بھیڑی لگدی ہے، اور گل وی بھیڑی ہے۔ ایہہ کوئی ایڈی چنگی، کوئی فخر والی گل تے نہیں نا۔ اسی فخر نال تے کہیں نوں نہیں نا دس سکدے بھئی اوہ جیہڑی رانجھے والی ہیر آہی میاں، اوہ ساڈی جھنگ دی آہی۔ اجیہی کوئی گل نہیں۔ جھنگ دے وچ جھنگ والیاں نوں اس گل دا مان ہونا چاہیدا ہے کہ جیہڑا مقبرہ جھنگ وچ ہی بنیا ہویا ہے ہیر دا، مائی ہیر والا دربار جیہنوں تسی آہدے ہو، اوہ صرف عزت مائی اک سیالاں دی، اک بڑی پاک صاف تے بڑی پاک دامن بی بی آہی، خاندان دے وچ اک صوفی مزاج خاتون آہی، جیہدا اوہ مقبرہ یا مزار ہے۔ اوہدے وچ بھئی جی دو بندے دفن ہن یا رانجھا ہی ہے تے فلانا ہی ہے، ساریاں کوڑ دیاں کہانیاں ہن۔ کوئی اجیہی گل نہیں، نہ ایہہ کہانی دا کوئی انگ سنگ کسے سچ مچ دے نال رلدا ملدا ہے، بلکہ اصل حقیقت ایہہ ہے کہ ایہہ اک رومانوی داستان آہی۔ شاعر اپنے خیالاں دے وچ آ کے وکھو وکھ شاعراں لکھی تے اک شاعر دی گل جیہڑی ہے نا، اوہ وارث شاہ دی مشہور ہو گئی، جس پتہ نہیں جھنگ پراپر آ کے ڈٹھا وی ہے کہ نہیں ڈٹھا۔ بہرحال، اسی نہ تاں شاعر دے خلاف کوئی ایہہ گل کرنا چاہنے ہیں، نہ شاعری دے خلاف کرنا چاہنے ہیں، کیونکہ شاعری دے حوالے نال اگر ویکھیا جاوے تو بڑی ہی اک خوبصورت جیہڑی ہے نا جی شاعری دستاویز ہے، جیہڑی ساڈے پنجاب دے کلچر واسطے، اوہنوں پکیاں کرن واسطے، اوہنوں پیڑھیاں کرن واسطے، اوہنوں محفوظ رکھن واسطے ہمیشہ اس جیہڑا ہے نا جی رہنا ہے۔ تے ایہہ گل ہن تسی چیتے کر لینی ہے۔ بئی ہیر رانجھے آلی داستان، ایہہ لوک داستان اے، ایہدے علاوہ کجھ وی نہیں۔ کسے قسم دی کان نہ سانوں جھنگ آلیاں نوں ہے تے نہ ہونی چاہیدی اے۔ جیندے رہو، رب راکھا۔